ہے جی معاویہ دا نا ہی نہیں صحیح، ادراس معاویہ دا نا ہی نہیں صحیح۔ اے پہلے شین گلاں کردے سن اور ویکھا ویکھی کئی سین بھی کر لگ پے نے، سمجھ جاؤ نا ہی نہیں صحیح۔ تے گل سن میری آقا دے سامنے جے کسے دا نا صحیح نہ ہوندا تے آقا نا بدل دیا کردے سن۔ مثال دے طور تے ایک بندہ میرے نبی دے سامنے آیا، آقا فرما دے نے تیرا نا کی ہے؟ جی میرا نام حزن ہے، غم۔ آقا نے نا تبدیل کر کے سہل رکھ دیتا، آسانی کر دیتا۔ ایک عورت آئی، فرمایا اے دا نا کی ہے؟ اے دا نا جی آسیہ ہے، این دے نال آسیہ ہے، نافرمانی کرن والی۔ میرے نبی نے نا تبدیل کر کے جمیلہ نہ رکھ دیتا۔ وہ ایتھے ہی بس نہیں، میں دور نہ جاواں، شہزادہ پیدا ہویا علی دا کارے، حضرت بی بی فاطمہ دا کارے، حضرت حسن پیدا ہوئے گے، حضرت حسین پیدا ہوئے گے۔ آقا فرما دیں گے اے علی پیارے حسن دا نام کی رکھے آجے؟ سونیا اے دا نام میں حرب رکھے آئے، حرب رکھے آئے۔ آقا فرما دیں گے اے دا نام حرب نہیں، اللہ نے منو حکم دیتا اے دا نام حسن ہوئے گا، حسین دا نام حرب نہیں، اے دا نام حسین ہوئے گا۔ اور جے میں پوچھنا وا جے نام معاویہ صحیح نہیں سی تے میری آقا نے نام بدلیا کیوں نہیں؟ بدلیا کیوں نہیں؟ پتہ لگا نا دے وچ کوئی بھی خرابی، بولو خرابی ایتھوں گل نہ بنی جی معاویہ نا دا تے معنی ہی نہیں صحیح، اے دا معنی نہیں صحیح۔ لسان العرب لغت دی کتابیں اٹھاؤ، اپنے کولو گل کرن دا عادی نہیں، اور جڑیاں گلاں کر رہیا زندگی دی آخری ساہ تک اپنی ہر بات دا میں ذمہ دار ہاں۔ اٹھاؤ لغت دیاں کتاباں، ڈکشنری اٹھاؤ، معاویہ نا دا معنی کیتا ہے۔ معاویہ پچھلی رات ویلے آسمان تے ایک ستارہ طلوع ہوندا ہے جدا نام معاویہ ہے، انہوں ویک کے کتے بھونک دیں گے، اور جنہوں ویک کے کتے بھونکن انہوں معاویہ کہیں دینے۔ بولو کبو کبو معاویہ کنوں آدھے نے؟ جنہوں ویک کے کون بھونکن؟ ہیں کتے، جنہوں ویک کے کتے بھونکن انہوں کی آندے نے؟ بولو اور گج کے بولو کی ہو چلا، کی آندے نے؟ سارے بولو کی آندے نے؟ معاویہ نا ہی نہیں صحیح۔